الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله قال رسول الله صلى الله عليه وسلم كل بني آدم خطاء وخير الخطائين التوابون۔ گناہوں سے ہم نے کنارہ نہ کیا، گناہوں سے ہم نے کنارہ نہ کیا، تو نے پھر بھی دل افسردہ ہمارا نہ کیا۔ ہم نے تو بہت کی جہنم میں جانے کی تدبیریں، مگر مولا یہ تیری رحمت نے گوارا نہ کیا۔ اللہ پاک دا بے حد شکر ہے جس اللہ پاک نے سانوں صحت عافیت دے نال اپنے گھر دے اندر نماز اثر ادا کرن دی توفیق بخشی۔ دعائے فرماؤ نماز پڑھی دے روزے دی حالت چو اور جمعہ دا دینے بابرکت دینے بابرکت مہینے اور بابرکت ٹائم اور بابرکت جگہ۔ دعائے فرماؤ اللہ سانو دنیا تے کسی دا محتاج نہ کرے، اللہ سانو جسمانی معذوری کو بھی محفوظ فرمائے۔ آج دا عظیم الشان درس قرآن اور افطاری دا پروگرام جو کہ اہل حدیث یوتھ فورس 53 گاہ پہ ٹیسیاں دے زیر تمام درس جاری و ساری ہے اور افطاری بھی انشاءاللہ جو ہوئے گی۔ دعا فرماؤ اللہ یوتھ فورس دے شاہینہ نو جاں بازا نو ہمیشہ سلامت رکھے۔ حضرات رمضان المبارک دی آمد دا ایک مقصد، وہ مقصد کی اللہ پاک نے سال تو بعد یہ مہینہ سانو عطا کیتے، ایدہ مقصد ہے، مقصد ہے بہت نہیں، ایک مقصد اسپیشلی اللہ پاک چاہتے ہیں کہ رمضان مبارک دے ذریعے، یہ روزیاں دے ذریعے، یہ قیام دے ذریعے، یہ افطاریاں سحریاں دے ذریعے اللہ پاک اپنے بندیاں دے گناہ معاف کرنا چاہتے ہیں۔ کی کرنا چاہتے ہیں؟ گناہ معاف کرنا۔ اللہ پاک نے ہمیں پیکج دیتے ہیں کہ رمضان مبارک آئے ہے، یہ قدر کرو، یہ احترام کرو، یہ صیام قیام کا اہتمام کرو تے اپنے گناہاں رب کو معاف کرواؤ۔ رمضان کا کی مقصد ہے آپ رب کو اپنے گناہاں دی معافی لینی ہے۔ بولو تو صحیح، لینی کہ نہیں؟ اللہ پاک سنا پی رحمت المعاف فرمائے۔ اصل گل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی زندگی دیکھ لو، صحابہ کرام کی زندگی دیکھ لو، جو نچوڑ ہے نا خلاصہ مورل ہے وہ میں تمہارے سامنے بیان کرتا ہوں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ تربیت بھی اس نہایت کی تھی کہ میرے صحابہ اپنے گناہاں دی رب کو معافی مانگ لو تے پاک صاف ہو کے رب کو جائے دے۔ گناہاں دے پہاڑ لے کے تے پنڈا لے کے تے کالی چادر گناہاں لے کے رب کو نہ جائے دے۔
آج 10 منٹ موبائل بند کرو یار میں بھی کیتا انشاءاللہ بڑا فائدہ ہوگا رب دے گھر آئیے نا تے پھر دنیا نال رابطہ کٹ آف کر کے تے رب نال کنیکٹ جوڑ کے پھر آئی دے پھر لذت بھی روحانیت بھی تسکین بھی کیونکہ دنیا تے اللہ دے گھر اللہ دی قسم رب دیاں جنتاں ایتھے سکون نہیں تے کتے سکون نبی پاک صلی اللہ علیہ وسلم دی انصاری صحابہ مدینے والے ایک دن اکٹھے ہوئے مشورہ کیتا میٹنگ کیتی پلاننگ کر کے کہن لگے یار جڑا ساڈے فصلاں تے باغاں پھل پانی لگدا نا پانی وہ صحیح نہیں لگدا پراپر نہیں لگدا تے پھل صحیح نہیں ہوندے تے اپاں نا نبی پاک صلی اللہ علیہ وسلم کول جائیے تے جا کے نام نو کہنے ساڈے دعا کرو کہ اللہ پاک نا پانی وافر دے تاکہ اگر پانی وافر آئے گا پھر پھل بھی وافر آئے گا تو میٹنگ پلاننگ کر کے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ رہے نے صحابہ اکٹھے ہو گئے میرے نبی پاک مائی دے نبی موجود نہیں اللہ سانو مائی دے نبی دی زیارت نصیب فرما اللہ تیرے خزانے چ کمی نہیں رمضان مبارک دا مہینہ ہوئے تے مائی دے نبی دی افطاریاں نصیب فرما آپ سرکار نے ویکھیا میرے پروانے آئے نا بھی انصاری سے آپا میرے نبی پاک فرمان لگے اوئے انصاریو اج خیر ہوئے کٹھی آندے پے دے کوئی گل تا نہیں لگتا ہے کوئی گل لے آج کوئی میرے کو کوئی نہ فرمائش لے کے لگے آتے جی میرے کوئی شک پیندا کوئی معاملہ انج دا ہے اور گل سنو او میرے انصاری صحابہ جو بھی لین آئے دے جو فرمائش لے کے آئے دے منگنا تہاڈا کام ہے رب کو لے کے دینا میں محمد مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک نے کی فرمایا تانوں آفر ہے جو بھی منگو گے میں رب کولوں یہ صحابہ کی لین آئے سی پانی تو بولو تو صحیح بہت روزے لگا تھا پانی لین آئے سی جدو میرے نبی پاک نے فرمایا نا بھی او منگو جو منگو گے میں رب کو لے دواں گا تے کہن لگے سونیا میں ٹھہر جو اسی طرح میٹنگ کر لی اوپر وقت وہ کہن لگے گل سنو او پانی دی کی حیثیت ویلی ہوئی پھل دی کی حیثیت تھوڑا گھٹ ہو گیا تے ود ہو گیا ان دی کی حیثیت ہے نبی پاک نے بھی بمپر آفر دے دیتی ہے چاچی دی شے مانگ لی کی کیا چنگی شے مانگ لی تے کی منگی ہے ہن تسی سوچو تسی تے میں ہوندے پہلیاں کوٹھیاں گڈیاں پراڈو ہیں یہی ہے نا ہن تسی بولنا تے نہیں میرے پتہ ہے گل اندر یہی ہے نا صحابہ کہنے لگے یار انہاں دی کوئی حیثیت ایندی کریے کہ رحمت مصطفیٰ جوش چاہیے نا کہ چنگی شے مانگ لئیے کی منگیے کہنے لگے آپ نبی پاک نو کہنے ہیں رب نو کہے کہ ساڈے گناہ بخشوا رب نو کہے کہ ساڈے گناہ بخشوا یہ کون نے جڑے مرحوم بھی نے جڑے مغفور بھی نے جڑے رضی اللہ عنہم ورضوا عنہ دے سرٹیفکیٹ لے کے تے جنت دے سرٹیفکیٹ لے کے دنیا دے پھردے نے اے پہ کہندے دے نہیں پاک نو کہنے اللہ ہم سارے گناہاں دی معافی اللہ دے نبی جی اسی اے فرمائش لے کے آئے ہاں کہ رب نو کہو یا اللہ سارے گناہ معاف کر نہیں پاک کہنے لگے صلی اللہ علیہ وسلم فرمایا اللہم اغفر للانصار اللہ میرے انصاری صحابہ نو معاف فرما یہ کہنے لگے سبحان اللہ گل بن گئی اللہ دے نبی ساڈیاں اولاداں دی دعا کر دو میرے فرمایا اللہم اغفر لابناء الانصار اللہ انصاریاں دے پتراں نو بھی معاف کر دے کہنے لگے اللہ دے نبی کو ساڈی نسل اگلی پوترے دوترے میرے نبی نے فرمایا اللہم اغفر ابناء الانصار اللہ انصاریاں کو معاف فرما انصاریاں دی اولاداں کو معاف فرما انصاریاں دے پوتریاں دوتریاں کو بھی معاف فرما کہنے لگے اللہ کے نبی ساڈیاں بیویاں بھی گھر وچ نے میرے نبی نے فرمایا اللہ انصاریاں دیاں بیویاں نے معاف فرما دے ایک کہنے لگا اللہ کے نبی ساڈے غلام ہیں فرمایا انہاں دے غلاماں نوں اللہ معاف فرما دے آئے پانی لین سی تے گناہ بخشوا کے رب کولوں رب دی جنت لے کے واپس جان رہے ہیں یار ساڈی بھی سوچ ہونی چاہیے
نماز پڑھیے تے سوچ یہ ہوئے کہ نماز تو بعد اللہ ساڈے گناہ معاف کر دے. روزے رکھیے تے سوچ یہ ہوئے کہ روزے رکھ کے جدوں واپس جائیے عید پڑھ کے تے اللہ اعلان کر رہے ہون اور میرے فرشتیو انہیں روزے رکھے نے پر رب العالمین کہہ رہا میری رحمت جوش چاہیے انہیں گناہوں تے معافی دا کلم پھیر دو. اصل گل آ دے اللہ پاک نے قرآن پاک میں پتہ کی فرمایا فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم. اللہ پاک فرمان دے رہا میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو یا عبادی او میرے بندیو او میرے گنہگار بندیو جنہ اپنی جاناں تے زیادتیاں کر لیاں جنہ اپنی جاناں تے ظلم کر لے کتے گناہ ہو گئے صغیرہ گناہ ہو گئے کبیرہ گناہ ہو گئے. اللہ فرماتے نے او چوریاں کرنے والے ہو او زنا کرنے والے ہو او نمازاں چھڈن والے ہو او گناہاں دی دلدل دے اندر پھنسے ہوئے میرے بندیو آ جاؤ اللہ تسی کی کرو گے. فرمایا لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت تو مایوس نہ ہویا دے اور تواڈے گناہ جننے بھی زیادہ نے پر اللہ دی رحمت بہت وسیع ہے. فرمایا ان اللہ یغفر الذنوب جميعا میں اللہ پاک کی کراں گا اور میرے عبد آنا تیرا کام ہے ندامت دیا سبحان تیرا کام ہے. اپنی گناہ والی فلم نو سامنے رکھ کے او دے اتے شرمندہ ہو کے تے اپنی آنکھاں دے اندروں آنسو نکالنا تیرا کام ہے. تیرے سارے گناہاں دے معافی دا قدم پھیر دینا میں رب العالمین دا کام ہے. اللہ سونے ٹیسیاں دے باسی بزرگ نوجوان اس سوال کر دینے ایتھے بندے کو غلطیاں ہو جان بندہ کسے دا پانی چھڈ لوے بندہ کسے دے پٹھے وڈ لوے بندہ کسے نال زیادتی کر لوے تے او دے بوئے تے چلا جاندا ہے او دے بوئے تے جا کے معافی مانگ لوے تے او معاف کر دیندا ہے. اللہ پاک مینوں مکے لے گیا بیت اللہ لے گیا اللہ تانوں بھی لے جائے. ایک پٹھان تے خان بابا ہیں جو بیت اللہ دے نال چمٹے آئے تے چمٹ کے رب العالمین نو کی کہہ رہے آئے اللہ سونے دنیا دے اندر ایک ریت بنی ہے کسی کو غلطی ہو جائے کسی کو گناہ ہو جائے تیاں پتر نہ لے کے دے بیوی نہ لے کے او دے بوئے تے چلا جاندا ہے. اللہ سونے جے قتل بھی ہوئے تے اگلے معاف کر دیندے نے تیاں لے کے آگے ایک خان بابا کہتا ہے اللہ میں بھی اپنا خاندان تیرے بوئے تے لے کے آگے اللہ میں بھی تیرا گنہگار بندہ اپنی بیوی بچے لے کے تیرے در تے کھڑا وا تے اللہ سونیا خیر پا دے. اور سوال ہے اللہ سونیا کسی دے دروازے تے لوگ چلے جان تے او بھی معاف کر دیندے نے اللہ تسی بھی غفور ہو تے بندے بھی غفور نے بندے بھی معاف کر دیندے نے. اللہ دے نے نہیں میں معاف ہی نہیں کردا اللہ تسی کی کر دے ہو. سنو قرآن فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما.
اللہ فرماندے نے 50 سال دے گناہ لے کے آ جا 60 سال دے گناہ لے کے آ جا بھائی جان روزے رکھے نے تساں بھی رکھے نے میں بھی رکھے ہے اللہ آندے نے 70 سال دے گناہ لے کے آ جا اللہ جی کی کرو گے فرمایا توبہ کرنا تہاڈا کام ہے تواڈے 17 سالاں دے گناہاں نوں وی نیکیاں وچ تبدیل کر دینا میں رب العالمین دا کام ہے آج سونا رب پھر مینوں ایں کہہ لو لگا جاندا رب دا پرونا دے اج کتنا ہے نواں روزہ ماشاءاللہ لگا جاندا رب دا پرونا دے او اپنی قسمتاں دے نال ہونا دے جے کر زندگی آ رہیاں انسان دیا او بابا رون کا ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا اوے ہندی رب دی عام منادی دے ہندی رب دی عام منادی دے کرو گناہ دی بربادی دے اور اتا آ گیا رب نو منا دیا بابا رون کا ماہ رمضان دیا آؤ میں رضا کر رہا میرا سونا اللہ گناہاں نو معاف کر دیندے گناہ لے کے قبراں تے نہ جایا دے توبہ کر لو معافیاں منگ لو او میرا اللہ ایڈا ستار غیوب ایڈا غفار ذنوب اور ٹیسیاں والیو اللہ سونے نے پردے پا چھڑے دے اللہ دی قسم دی اللہ نگیا کر دوے تے پرا نو منہ دکھاون دے قابل نہیں دے خامد بی بی نو منہ دکھاون دے قابل نہیں بی بی خامد نو منہ دکھاون دے قابل نہیں اللہ یہ ایتھے دنیا والے گناہ ہو جائے پنڈوں کر دیندے نے علاقے تو علاقہ بدل کر دیندے نے اور میرا سونا اللہ اور ایک گناہ میاں تیرا لوگی ویکھن اتے دیول دیس نکالا تے لکھ گناہ سڈے اللہ ویکھے اتے پردے پاون والا اللہ بہانے لبدا دے ٹیسیاں والے ہو اللہ بہانے لبدا دے ایوب غرض والے نے اج ماشاءاللہ افطاری دا انتظام کیتا میں دس رہا ہاں اپنے گناہاں دی اللہ کو معافی مانگ لو اے رمضان جا رہے ہیں رمضان دے اندر ہی توبہ استغفار کر لو اللہ پاک نو راضی کر لو ہو سکدا آئندہ رمضان سانو نصیب ہوئے یا نہ ہوئے اللہ معاف کردا دلو دی میں ایک دو گلاں کراں تے گل ختم کراں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کے نے معاف کر دے اللہ بہانے نال معاف کر دے اپنے بندیاں نو آقا فرماندے نے بینما رجل یمشی بطریق اج ایک بندہ جا رہا ہے رستے دے اندر چلدیاں رستے دے اندر کی دیکھدا ہے کہ ٹہنی گری پئی ہے رستے دے اندر خاردار کیکر یا خاردار ٹہنی اتھے گری پئی رستے دے اندر اور دی وجہ تو لوگ پریشان ہوندے نے رستے دے اندر رکاوٹاں آ رہیاں نے دیکھو معمولی جا مسئلہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاخروا اے بندہ جان والا رک جاندا ہے موٹر سائیکل تے آ رک گیا ہے سائیکل تے آ رک گیا ہے گڈی تے آ رک گیا ہے فاخروا فشکر اللہ اس بندے نے اٹھنی سائیڈ دے کر دیندی ہے رستہ صاف کر دیندا ہے اللہ پاک نو دی ادا اتنی پسند آئی ہے اللہ نے دے سارے گناہ ہی معاف فرما چھڑے
اور یار جڑا ٹہنی سیٹ تے کرے اللہ معاف کردا جڑا کسی دی چھت پوا دے اور یوتھ فورس والےو اور تسی بڑے عظیم انسان ہو اللہ تہاڈے کولوں کم لے رہے ہیں اگر کسی دی دیوار گری ہے دیوار سیدھی کر دیندے ہو اور کسی دا مکان نہیں اونوں مکان دی چھت دے دیندے ہو اور کسی کول اپنی بیٹی نو اٹھاون واسطے جہیز نہیں اون سامان دے دیندے ہو اور جڑا ٹہنی سیٹ تے کرے اللہ گناہ معاف کرے جڑا کسی دی بیٹی دا نکاح واسطے انتظام کرے اللہ دے گناہ معاف نہیں کرے گا آؤ میرے ویڈیو شوق نال جذبے نال یوتھ فورس والے ہوئے کام کرے آدے خدمت خلق دا کام اللہ نو بڑی پسند ہے جڑا دنیا والے آتے رحم کردے اللہ عرشاں والا ہو دیتے رحم کردہ ہے ارحمو من فی الارض یرحمک من فی السماء کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر آؤ ایک اور بات کرا دے گل نو مکائیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بخاری دی روایت ہے آقا فرماندے نے ایک عورت زانی ہے بدکار آئے تے فاحش آئے ایک گناہاں دی دلدل دے اندر پھنسی ہوئی ہے سفر کردیا پیاس لگ گئی اس بی بی نو اچانک گما آ گئے اس بی بی نے گمے دے اندر اتر کے پانی پی لے پہلے کھویاں ہویاں کر دیا سی کھوئی دے اندر اتری پانی پیتا ہے پیاس ختم ہو گئی ہے تے رستے تے واپس چلنے لگی ہے آقا فرماندے نے کی ویکھے ہے گمے تو باہر نکل کے ویکھے ہے کتے دا ایک بچہ پیاس دی وجہ تو تڑپڑے آئے گرمی دی شدت اس کتے دے بچے نو بڑی پیاس لگی تے یا کل السلام حدیث پاک دے لفظ نے او گارا کھا رہے ہیں او پانی جڑا گارے دے اندر مکس ہو پیون دی کوشش کر رہے ہیں اس بی بی دے دل اندر بڑا ہی ترس آیا ادھے دل اندر بڑی نرمی آئی یار اللہ دی ہے تے مخلوق چلو میں انہوں بھی پانی پیا دیں گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بی بی نے سوچیا اور میں پانی انہوں کے پلا سکنی اور تھے جناب جگ کوئی نہیں گلاس کوئی نہیں پیالہ کوئی نہیں بوتل کوئی نہیں آقا فرماتے نے اپنے جتی دا موزہ اتارے توجہ رکھے آجے جتی دا موزہ اتار کے دوبارہ کنویں دے اندر داخل ہوئی ہے کنویں دے اندر داخل ہو کے نے دوبارہ پانی بھرے ہے اس جتی دے موزے دے اندر اور دیکھو نا جب ایک بندے نے پانی بھر لے ہے ہاتھ نال پکڑے گا تے اوپر نہیں چڑھ سکے گا انہیں موزہ جتی دا اپنے منہ دے اندر لے لے تے ہتھا دے نال چڑھدیا اوپر آ کے اس کتے دے بچے نو پانی پلا دیتا ہے ٹیکسیاں دے باسیوں بظاہر دے بڑا چھوٹا جا عمل ہے آقا فرماندے نے کتے دے بچے نو پانی پلایا اللہ عرشاں والے نے اس زانیاں دے بدکارا عورت دے سارے گناہ معاف کر چھڑے لا تقنطوا من رحمت اللہ یوتھ فورس والے ہو اور جڑا اللہ دی مخلوق کتے نو پانی پلائے اللہ دے راضی ہو کے معاف کر دے اور تسی تے افطاریاں کرواندے ہو مومناں نو اور تسی تے افطاریاں کرواندے ہو روزے داراں نو تسی تے لوگاں دے گھراں دے اندر راشن چھڈن جاندے ہو لوگاں دے چولہے بالدے ہو لوگاں دے گھراں دے اندر کپڑے بھیجدے ہو دسو اللہ کے نبی معاف کرے گا اللہ پاک دے بہانے نال معاف کردا دے انہاں دے دستے بازو بنو اور یوتھ فورس نو مضبوط کرو میں کہنا قابل رشک یوتھ فورس ہے اللہ دی قسم اے او یوتھ فورس ہے جن دی بنیاد حضرت شہید ملت علامہ صالح ظہیر رحمت اللہ علیہ نے رکھی سی آج ماشاءاللہ ہر پنڈ دے اندر ہر شہر دے اندر اللہ پاک دی رحمت اور خدمت خلق دا کام جاری اور ساری ہے اور خدمت خلق دا کام جذبے نال کر رہی ہے اللہ انہاں دی جوانیاں دے اندر مزید برکت عطا فرما دے
آؤ میں رد کر رہے آخری گل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان مبارک آئے گناہ دی معافی منگن واسطے اپنے گناہ بخشوان واسطے امی عائشہ صدیقہ فرماندی ہیں اللہ دے نبی دی تسی لیلۃ القدر دی بڑی فضیلت دسی ہے لیلۃ القدر دی عبادت کریا 1000 مہینے دی عبادت نالوں افضل ہے 83 سال 4 مہینے ایک پاسے لیلۃ القدر دی عبادت ایک پاسے آقا سونیا اے دسو اگر میں لیلۃ القدر نو پا لواں 21 دی رات 23 دی رات 25 27 تے 29 نہ 50 راتاں چوں ایک رات دے بلکہ میرے کو پوچھو تے میں کہنا وا تصحیح راتاں نے آگو کے قاری صاحب کیوں دسے کہندے ہو اس بات جڑے حالات بنے نے چند دا اگلا آگا پیاں ہو جاندا ہے چند دا پتہ کو نہیں آگا کے پیچھے ہیں وہ بولو تو صحیح سمجھے گا کوئی پتہ نہیں چلتا 10 دیاں 10 راتاں ہی قیام کرو آقا سونے اگر مینوں پتہ چل جائے کہ لیلۃ القدر میں رب کو کی مانگا گل سنو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہیں کیا اشارہ کو اولاد منگی میرے نبی نے نہیں کیا ایسا اللہ دے کولوں رزق مانگ لوی آقا فرماتے نے ایسا اگر تینوں پتہ چل جائے لیلۃ القدر آ منگنا کی منگنا گل سنیا دے فرمایا اللہم انکا عفو تحب العفو فاعف عنی اللہ تو معاف کرنے والا ہے معافی نو پسند کرنے اللہ مینوں بھی معاف فرما دے اے دعا رات کے کرنی ہے کثرت نال کرنی ہے تے پھر انشاءاللہ ایک ویلا آئے گا اللہ مغفرت دا پروانہ جاری کر دے گا اسی انشاءاللہ پھر رب دا اللہ بھی لینا ہے کہ تیرے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں نال تو لین دے اے ٹھیک ہے کہ تیرے بوئے وچ میں بھبدا نہیں جیڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ نہیں پر چڑکی نہ مدہ سیدھا ہو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے تیرے کعبے سامنے بوئے دی تحرید چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا ہن چڑکی نہ ملتزم لاگے کھلو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے تیرا در چھڈ کتے جاواں میرے خالقا تیرے بنا کون میرے سچے مالکا ہنجو لڑی سمسامنو پرو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم دین اسلام دے اللہ خاتمہ بالایمان فرمائے آخر دعوانا الحمدللہ